الحمدللہ وقفا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وفي مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا رهط العاشقين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. سید السادات فخر السادات حضور پیر سید محمد رضوان صاحب زیدہ مرضہ، معزز طلباء کرام، علماء کرام، مہمانان گرامی، معزز سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء و بعد. دعا ہے اللہ جل شانہ پاک اور مقدس بارگاہ کے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز مجرم حقیر فقیر پلید حق بول کے اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، آج دیئے بازوق پر رونق با پر کیف مبارک محفل دائت مومن سلام فرمان آلے بھائی معین خان صاحب، بھائی ہارون صاحب، بھائی چودھری محمد اکرم صاحب
اور ڈاکٹر کاشف صاحب یعنی خان برادران دیئے محنت اور محبت کا نتیجہ ہے. دعا ہے صدقہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم اس محفل انہاں دے والدین تائے چاچے فوجی محمد سلیم صاحب بزرگ خورشید احمد خان صاحب حاجی ولایت خان صاحب اکرم صاحب دے والد محترم رضوان صاحب دے والد محترم یعنی جتنے بھی اس خاندان دے مرحومین اللہ جل شاہ اس محفل انہاں دے حق دے اندر قبول فرمائے اگلا جہان انہاں دا سونا فرمائے پچھلے ہمیں صبر جمیل اور سانو سب موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے. دوستو انتہائی باذوق موضوع لے کے جناب دی بارگاہ چاہیا انشاءاللہ العزیز جمیں ڈیرہ خانہ دینا انشاءاللہ العزیز خیرات بھی عظیم لے کے جاؤ. ناچیز دا موضوع عقائد دنال تعلق رکھتا ہے یعنی عقیدے نال تعلق رکھتا ہے. موضوع کی اہل بیت کون کون ہے اور شان سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ. انشاءاللہ العزیز اس مبارک ذکر اہل بیت ذکر صحابہ دی برکت اس ساڑھے خان برادران بھی ویکھن گے تے جڑے اہل بیت اور صحابہ نال بغض رکھدے نے انہاں دی بھی انشاءاللہ منیاں مودیاں ہو جائیں گے. میں جتو بیان کرنا ہے یا قرآن ہونا ہے یا حدیث ہونی ہے اس کو باہر نہیں جاواں گا. ان قرآن دا منکر بھی بے ایمان بنے گا محمد عربی دے فرمان دا منکر بھی بے ایمان بنے گا. چارہ ایک ہی ہونا ہے کہ من لے منن چیز ہے توجہ نہیں فرمائی نے. اور میں نے بھائی اکرم صاحب کو فرمایا کہ والد محترم دی شان. دوستو اس گل دے میں ایک حدیث مصطفیٰ سونے نبی دا فرمانے علی شان سنا کے تے مومن واسطے کافی ہوئے گا تے کوڑ دماغ نو بار بار بھی سمجھائی جو انہی سمجھ نہیں ہون لگی. سیانے بندے واسطے اور مومن واسطے حدیث مصطفیٰ کافی ہوئے گا. آقا نامدار دی بارگاہ دے اندر ایک صحابی عرض کرتا نے یا رسول اللہ میری خدمت دا چوکا حقدار کون ہے؟ مدنی فرمایا تیری اماں. حضور پھر فرمایا تیری اماں جان. یا رسول اللہ پھر تیسری دفعہ سونے مدنی فرمایا تیری اماں جان. یا رسول اللہ پھر فرمایا پھر تواڈا باپ. توجہ ہے ان صدقے جائیے جے وابیاں وانگو حدیث سمجھئے تو پھر یہ تو ماں جو گئی رہ جائیں گے لیڈیز فرسٹ. توجہ نہیں فرمائی نے. تو جے امام اعظم ابو حنیفہ اور تاتا حضور میاں شیر ربانی تو حدیث سمجھے گا تو پھر تیرے صحیح سمجھ آن لگے گی انشاءاللہ. ایسا حدیث مبارک دی شرح کرتے ہوئے ہاں ساڑھے امامہ فرمایا جیڑا 3 دفعہ سونے مدنی فرمایا کہ اماں خدمتی حقدار ہے تو چوتھی دفعہ ایک دفعہ فرمایا تو اٹھا باپ. اس دے بارے سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور امامہ جو حدیث پاک دا مطلب سمجھیا انہاں بیان فرمایا کہ عورت دیئے کمزور
مرد ہوندہ ہے طاقت مند، توجہ نہیں فرمائی نے طاقت والا، فرمایا اس عورت دی کمزوری دی بنا دے فرمایا خدمت وچ ماں دے 3 حصے نے، ادب اور رتبے اور مقام وچ باپ ماں تو بھی ود دے، توجہ نہیں فرمائی نے تا کر کے حدیث پاک ہے عورت ماں دے پیرا تھلے جنت ہے، سونے نبی فرمایا ماں دے پیرا تھلے جنت ہے، باپ جنت دا دروازہ ہے، توجہ نہیں فرمائی جی اماں لو جنت لے لیے ابے لو وگاڑ لئیے تے دروازہ بند ہوئے تے کدی جنت میں داخل ہو سکدا تا کر کے اسے گلوں سب امامہ نے سمجھے ہے، سب صحابہ اہل بیت نے سمجھے ہے، وہ خدمت میں ماں دی رہنے لیکن جدو حکم تے ادب دی باری آئیے حضرت اسماعیل علیہ السلام نے باپ اگے سے چکا ہے، بولتے صحیح نہ کھڑکے دڑکے نہ بول سبحان اللہ تا کر کے ایک گل چودھری صاحب دے ہور ذوق دی خاطر کر دینا ساڑی کتاب درس نظامی دے اندر پڑھائی جاتی نور و انوار بڑی مبارک کتاب ہے، ہاں جی فقہ اصول فقہ دے اتے کتاب ہے، اس دے لکھن آلے ملا جیون رحمت اللہ تعالی علیہ اے وہ بندے نے جنہ دیا کتاباں پڑھ کے میر علی شاہ تاجدار گولڑا ورگے بڑے نے آپ ملا جیون رحمت اللہ تعالی علیہ سیدنا اورنگزیب عالمگیر دی بادشاہی دے قاضی سن، قضا ہوتا ایک ہوتا ہے کہ حاکم ہی ہونا دے غلام ہوندے نے، قاضیاں دے آج تے ججن کا سمجھ دے نہیں نا بولتے ذوق نال، میں اسلام دے قاضیاں دی گل کر رہا کہ مولا علی مشکل کشا ورگے بھی قاضیاں دے حکم اگے کھلوندے آپ اس طرح کچہری لگی جگ کٹھا ہوئے آپ دے ملا جیون رحمت اللہ تعالیٰ علیہ دے ابا حضور کچہری سے داخل ہوئے تے جان بجھ کے پھٹے پرانے کپڑے تے پیڑا جا حال بنا گے آپ دی کچہری میں جدو بڑے آپ قضا دی سیٹ تے بیٹھے نے نال اور مجھے بالمگیر نے وزیر مشیر جگ کچھا ہے جدو آپ نے اپنے ابا زہنو ہوندے ویکھیا قسم خدا دی کر کہنا تاریخ دعا ہے اور اس کتاب تے ابتدا وچ لکھے ہے آپ نے جتی بھی نہیں پائی تے دوڑ پہ اپنے ابا حضور والے جا کے اپنے ابا حضور دیا جتیاں مبارکہ لائیاں اپنے رومال نہ صاف فرمائیاں کچھ وچ دے کے ابا حضور دا گھٹ پڑیا اپنی سیٹ اپنی تھان تے بچھا کے سارے مجمع نال مخاطب ہوئے فرمایا اے لوگو اے اورنگزیب عالمگیر لجپالا یہ ہمارے والد محترم ہے سونا تعارف کرا کے ہاتھ پیر چوم کے جدو یہ آپ تے ابا حضور ویکھیا تے اٹھ کھلوتے کہنے لگے پترا ہون اجازت دیو میں تے آیا ہی اس واسطے سا کدھر بادشاہاں دی سنگت سوچتا نے تینوں بے ادب تے نہیں کر چھڑیا بولتے صحیح نہ یار کدھر بادشاہاں دی سنگت صحبت نے تینوں بے ادب تے نہیں کر چھڑیا کہ پیو غریب مسکین دا تعارف کراؤنا ہی بھول جاویں بولتے صحیح نہیں یار آج محمد عربی صلی اللہ علیہ وسلم کی شریعت مطالعہ کو پس پشت ڈالنے کا نتیجہ ہے اور میں آنا ہوں جس قوم دے نزدیک 100 دی قدر نہ ہوئے تو کدی 10 روپے دی قدر نہیں کر لگا بولتے صحیح نہ جس بندے دے نزدیک 100 روپے دی قدر نہیں تو انہوں آگ بھی یار 10 دی قدر کر تینوں سنبھال کے رکھ انہیں اگلا ظالمہ سی کاپیاں دیا کاپیاں اڑا چھڑیا تو 10 نو کچھ دیا گلہ کرنا ہے اور جیڑی قوم پورا دین چھڑ بوے انہاں کدی والدین دادم کرنا ہے بولتے صحیح یہ دین ہی ہے اسلام ہی ہے قرآن ہی ہے محمد کے فرمانے والی شان ہے جیڑے سانو والدین دا ادب سکھاؤندے نے کاش اے امت انگریزاں دے درس چھڑ کے محمد عربی دے دین تے آ جاندے قسم خدا دی ماں باپ کو اپنے حق منگن دی لوڑ نہیں سی پیڑی اس اولاد نے ماں باپ دے پیر دھو کے آپ ہی پینے سن بولو تو صحیح ہو دوستو بہت حق حقوق ہے ذہن چ رکھیا جے دوستو ایتے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی وقت وصال جان پڑی ملے آپ دے زبان تے کلمہ جاری نہیں ہوندہ پڑھایا نہیں پہ زبان تے جاری ہوندہ
لوگ دوڑ کے گئے مدنی سونے دی بارگاہ جی یا رسول اللہ تواڈے غلام دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا مدنی فرمایا پتہ کرو اندے والدین وچوں کوئی ہے عرض کی تھی کہ یا رسول اللہ اماں جی ہیں ابا وصال فرما گئے اماں جی ہیں فرمایا اماں نے اطلاع کرو کہ وہ آ سکدیاں نے کہ وہ ساڈی بارگاہ چاون یہ نہیں آ سکدیاں میں محمد آپ آ جانا ہائے بولتے صحیح نہیں آ جدو یہ گل پہنچی اماں جی تک انہاں آکھیا یا رسول اللہ تن پاک میرے کہ میں تہاڈی بارگاہ چ حاضر ہوں بسم اللہ اماں جی وڈیریاں سونے دی بارگاہ چ آ گئیاں عرض کر دیا نے مدنی فرمایا اے ماں اے فرما تیرا پتر کیوں ہے یا رسول اللہ نمازاں پڑھن والا ہے روزے رکھن والا ہے صدقے خیرات کرن والا ہے لوکاں دے جنازیاں وچ بھی جاندا ہے دکھاں تے سکھاں وچ بھی لوکاں مومنین تے شامل ہوندا ہے اللہ دے بھی حق پورے کردا ہے اس دی مخلوق دے بھی حق پورے کردا ہے تے فرمایا پھر کی وجہ ہے کہ ان دی زبان تے کلمہ کیوں نہیں پیا جاری ہوندا اماں جی عرض کرتی ہیں یا رسول اللہ انہاں وچ ایک کم سی اے بیوی تو ترجیح میرے تو بیوی نو ترجیح دیندے سن توجہ نہیں فرمائی نے میرے اوتے اپنی گھر والی نو ترجیح دیندا سی تے میں ناراض ہاں سونے نبی فرمایا اے بی بی معاف کر پتر ہی جنم سن سی عرض کر دیا نے سونے نہیں معاف کرنا آقا نامدار فرمایا لیاؤ پھر لکڑا کٹھیاں کریے یا رسول اللہ کے فرمایا تواڈے سامنے نو ساڑنے کہ تو معاف نہیں کرنا تیرے سامنے نو ساڑ دینے چیزیں نو ساڑ دینے اماں سانتے ماں سی بولتے صحیح نہ سیاڑے آنے پتر کو پتر ہو جاندے نے ماپے کو ماپے نہیں ہوندے آپ تے دل تے زوگ پہ اماں فرمات کر دے سونے میرے پتر نو آگ لگے گی فرمایا لگے گی اے تے چھوٹی آ جنم دی علی پیچھے پئی آ توجہ نہیں فرمائی نے اماں عرض کر دیا نے یا رسول اللہ میں انہوں معاف کر لیا دنیا تے بھی آخرت اندر بھی سونے نو ساڑنا نہیں اماں جی دے اے الفاظ نکلے نے سونے نبی فرمایا جا کے میرے یار دا پتہ کرو لوگ دوڑ کے گئے ادھروں اماں دی معافی ادھروں محمد دا کلمہ زبان تے جاری ہویا تے دنیا تو رخصت ہو گئے چلیا اے نمازاں داڑیاں پگاں جو کچھ اساں کرنے کراونے آ کہ اودوں کام آنے جدوں والدین تیرے تے راضی ہو سن بولتے صحیح نہ لیکن ایک گل ضرور کراں گا میں مولویاں واگوں ایویں تردا نہیں اللہ دے فضل نال گل پوری کھول کے سنانے آ ذرا بول سبحان اللہ ایک ہے شریعت با مقابلہ والدین اللہ رسول با مقابلہ والدین ایک ہے دنیا با مقابلہ والدین دنیا دی گل ہوئے تے ماں پیو رن دی طلاق بھی منگن تے اسلام آدھا دے دے ماں باپ راضی کر لے بولتے صحیح اگر شریعت کا وہ مسئلہ ہے تو پھر بے ادبی سے نہیں گال سے نہیں اکڑ کر نہیں ہاتھ باندھ کر کہے والدین آپ کا بہت ادب ہے بہت احترام ہے جند جان بھی حاضر نے لیکن اے ابا حضور اے اماں جی کی بلا تو آنے تو بڑے نے رب رسول میں تو آنو نراز کر سکتا میں اپنے اللہ رسول کو نراز کر سکتا اگر یہ طریقہ آپ لوگ اور ہم لوگ کریں میں قسم خدا کی اٹھا کر کہتا ہوں اگر آپ کے دل میں دین مصطفیٰ کی محبت ہے تو وہ آپ کو جننے والے ہیں ان کے دل میں بھی ہے لیکن طریقہ یہ ہو بولتے صحیح نہ یار ہاتھ بر ترلا کر محنت کر رب تائی تو فرماتا ہے بچاؤ اس عادت اپنے آپ نو اپنے گھر والےاں نو جندا ایندھن پتھر تے انسان نے بولو تو صحیح ہو دوستو یہ نہیں کہ جہل نجہل دنیا ہر پاس ماں نو بٹن نو بیڑا والدین تو بٹن نو بیڑا یہ ایک حلالیاں دی شان بولو تو صحیح جینیاں کے بولو اے دوستو والدین دا ادب و احترام بڑی ہی حمیت حامل ہے ساڈا اسلام آتا ماں پیو کافر بھی ہونا کافر بھی ہونا انہاں نو گال مندہ نہیں کر سکنا انہاں ٹکر دینا ہے بولتے صحیح مننی نہیں ٹکر پانی پھر بھی دینا ہے ٹکر پانی پھر بھی دینا ہے ضروریات انہاں دیا پوریاں کرنیاں نے مننی جے والدین مومن نے انج شرع دے مقابلے چاہتے نے تے پھر طریقہ کیے ہاتھ بن کے بولو تو صحیح نہ دوستو یہ حدیث پاک سونے نبی دی تو اڈی بارگاہ پیش کیتی ہے سواد آیا ہے بولو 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 یہ جڑا اپنا موجودہ جہان ہے نا کہ سجنہ نو دشمن تے دشمنہ نو سجن سمجھدا ہے
میں آنا ہونا میں ہوں راستے جو سوچتا ہوتا سا کہ یار جنہ مولویاں روڈ بند کیتے توڑ پھوڑا کیتیاں اپنی قوم تے گولیاں تے پتھر چلائے بولتے صحیح ہے ایمبولیساں جو کئی مر گیاں بیبیاں بچے جم دیاں بولو دوستو انہاں دا ساتھ پیراں بھی دیتا مولویاں بھی دیتا عوام بھی دیتا اپنا ملک اپنا چھتر اپنا سر ادھروں مرے تے وہ بھی کلمہ کو مولوی مرے تے وہ بھی کلمہ کو ایویں دوستا انہاں مولویاں شر پسند مولویاں تے فتنے باز تے دہشت گرد قسم سے مولویاں دا ساتھ جگ دیتا ہے اور سچی بولو چشتیاں کدی تینوں ڈنڈا چکایا ہے کدی تینوں درس ملیا ہوئے کہ روڈ بند کر دے کدی درس ملیا ہوئے تینوں لڑائی جھگڑے دا قسم خدا دی کر کے نا ساڈے کول تے درس ہی امن دا محبت دا عشق دا سونے دی غلامی دا حیا پردے غیرت دا بولتے صحیح نہ لیکن گل لیا جڑے فتنے باز نے ڈرامے باز نے مولوی دہشت گرد نے فسادی نے بندے مراؤن والے نے بندے اغوا کرن والے نے سچی بول کنے پولیس دے ملازم مرے نے ساڈے کنے جناب انہاں نوں کیڑی نام دئیے کنے مولوی ساڈے مرے نے یہ کی وجہ ہے وہ بھی کلمہ گو یہ بھی کلمہ گو اتصادت یہ لڑائیاں املاک دا نقصان ملک دا نقصان جگ ہنسائی کافر کہن لگے مسلے نے بولتے صحیح وہ تیرے تے ٹھاٹھ مار کے تے ہسدے رہے نے لیکن صدقے جائیے تہاڈی فراغ دلی تو اج بھی تہاڈیاں مسیتاں دے اوہی امام نے آج بھی تہاڈے ممبراں دے اوہی خطیب نے جڑے دہشت گرد نے لڑائیاں پاؤندے نے فساد پاؤندے نے بولتے صحیح تے جے ایسی تیری پسند ہے ساڑھی ایسی پسند تو ہزار بارہ توبہ ساڑھا تے مذہب بلے شاہ قصوری آلہ ہاتھ کسے تے اٹھے نا اپنا دین چھٹے نا بولتے صحیح نہ یار ساڑھا مذہب صوفی آلہ حق بول یہ حسین کی سنت ہے حق بول لڑنا نہیں لڑنا بادشاہوں کا کام ہے اگر وہ اپنی ذمہ داری پوری کریں ٹھیک نہیں کریں گے تو اللہ مالک یوم الدین کا مالک ہے وہ پوچھ لے گا مولویہ تو 10 بندے لے کے کلاشن چکا کے ڈنڈے چھوٹے چکا کے تے روڈ تے آ کے تے آپس دے اندر تو فتنے فساد تے مسلمانوں دے نوجوان جشیلے جڑے کو دین تے چلنا چاہندے نے انہاں دی لاشاں تے جاناں ایویں ضائع کروا کے ریت دیاں بوریاں وانگوں تے ظالما قوم نو قرآن پڑھ پڑھ کے آپس وچ لڑاویں تیری گولی یہودی دے سینے تے نہیں چلی بولتے صحیح ہوئے تیری اوقات نہیں سی کہ فرانس کا سفیر تو نہیں کھڑا سکے ہیں ماذ ٹیڈ پیچھے بولتے صحیح ہے جدو کراچی دا مفتی آیا سی مفتی منیب الرحمن اوتھے جا کے وزیر آباد گجرات دے کول اوتھے اجلاس ہویا اس گل تے کہ یار مجبوری ہے کی مجبوری ہے کہ پورے کافر اقوام متحدہ ساڈے نال توڑ رہے نے اقتصادی پابندیاں لا رہے نے IMF قرضے بند کر دے گا مولوی ہوشن تے نہ ہوش تے نہ کھلو حضور دی عزت نو چھوڑو فرانس دے سفیر نو چھوڑو ٹیڈ دی سوچو جی انہاں نال بگاڑ لئی تے سارے کافر باندھ نے اساں تہاڈے تے پابندیاں لا دیاں گے تہاڈا ملک نہیں چل سکے گا لہذا حضور نو چھوڑو عزت مصطفیٰ نو چھوڑو ٹیڈ بچاؤ ہن اپنی ایمان نال دس جڑے ایڈے کمینے ہون جڑے ٹیڈ بچاؤ بلال تے آکھے سونے بھاوے کلی دا ککھ نہ رہ جائے تیری عزت پیچھے ہر شے قربان ہے تے ملا نام مراد ٹیڈ پیچھے معاہدہ کر کے تے آکھے نہ PTI کی فتح نہ TLP کی فتح ہو گئی پاکستان کی مطلب یہودی دی فتح ہو گئی بولتے صحیح نہ یار وہ جیسے چاہتا تھا ہمارے ٹھگلوں نے ایسا کر دیا لیکن گل لیا وہ تواڈے امام نے بولتے صحیح تواڈے اج بھی برابر نے صرف یہ نہیں ہے کہ ایویں گنگا نہا کے ہوندے نے جیلوں ہو کے پھیرا واپس لیا پھر گل وچ ہاتھ لگتا ہے کہ یا رسول اللہ دے قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں چلیا ایسے فتنے فساد مولویوں دا ساتھ نہ دے تعلیمات پڑھ بابے فرید دی خواجہ جمیری دی میاں شیر ربانی دی وہ دادا حضور دی تعلیمات پڑھ جن دے نال تیری جان نہیں ضائع ہوئے گی تیرا ایمان بھی بچے گا تیری اولاد بھی بچ جائے گی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ موسیقی خلافت معاویہ سیاست معاویہ حکومت معاویہ لیکن افسوس اس گل ہے
ਤੂੰ ਬਸੀ ਆ چشتی انج کہندے ہیں چشتی فلان کہندے ہیں چشتی انج کردے ہیں اور میں کہ ظالمہ اسی کہندے ہیں وہ کردے نے بولتے سے اسی قرآن حدیث دے مطابق کہندے ہیں تے کہنے کی ہیں حلال کھا حرام تو بس بولتے سے سود نہ کھا حلال کھا پردہ گرد شرم یا حالات بہت خراب ہیں آج سوریاں تو نومہ محفوظ نے اپنی عزتان اکھ تھلے رکھ یہ سچی بولو یہ دوستی یا کہ دشمنیاں بولو تو صحیح نہیں یار نبی پاک نال یاری لا کافران نال یاریاں نہ لا کٹی بڑی دوستی ہے اگر اینو کوئی دشمنی تے معمول کرے تے پھر ان دا اپنا دماغ گیا بول تو صحیح نہ اینیاں گلان کر کے تیرے ذوق دی خاطر کیتیاں نے تاکہ ساڑھے بارے جناب دا اچھا گمان ہوئے سانو دوست سمجھنا سانو دشمن سمجھنا انشاءاللہ العزیز جیڑی دوستی میرے خواجہ محمد شفیع لاجپال نے اس جگ نال کیتی ہے سیانے آنے نے اولیاں دا کھادا باج پتہ لگ جائے انشاءاللہ تو ان کچھ عرصہ بعد پتہ لگے گا بھی یہ کتنے عظیم لوگ سن بولتے صحیح نہ جدوے اللہ تعالیٰ انہاں دی عمر خضری ساڑھے ماں باپ انہاں دے درد کتیا تو قربان میں اپنی گل کر رہے ہیں بولو تو رضا اپنا یہ نہ ہوئے پھر اس جہان قدر بیڑی ہے بھی بلے ہاتھ مالتے رہ جانا اس قوم میں بھی یارہ سب کی کر بیٹھے ہیں کٹے بڑی عظیم دوستان کھو بیٹھے ہیں ادھر دیکھو دوستو موضوع کی ہے آل بیت کون کون ہے اور شان معاویہ قرآن پڑھن لگا قرآن مجید فرقان حمید پڑھ کے تو انہوں آج میں اہل بیت دسانگا کہ اہل بیت ہیں کیڑے کیڑے ایران آلے نہیں بولتے صحیح قرآن آلے بولی یار ہے ذوق تو علم لینڈ تک نہیں اور یہ بھی تسی جان دے جی کہ اللہ دے فضل و کرم نال گل ریکارڈ ہو رہی ہے پوری دنیا تے لے جی ان دا جواب ہوئے تے آکھ لالا نہ ہوا میں کیڑا دور بیٹھا بڑا رب دا قرآن ارشاد ربانی رب العالمین جل شانو فرماتا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرا رب العالمین جل شانو فرماتا ہے محبوبہ تیرا رب تے ہوئی چاہتا ہے تیری آل نو پاک کرے تیری آل بیت نو پاک کرے انج پاک کرے جویں اونا تو ہر نجس پلیتی دور چا کرے انج پاک کرے جویں پاک کرنے دا حق ہوتا ہے ادھر ویکھو سونیا یہ آیات تطہیر ساڑھے ہر ممبر تے پڑھی تھی ہر جناب دی مسجد دے اندر تلاوت کی تھی جاندی بڑے بڑے مولوی اپنے آپ رنگ بیان کر دے لے لیکن اس دی آیت دیاں پہلیاں ماں بعد ماں قبل کی مطلب پہلیاں آیاتاں تے اس آیات تو بعد دی آیاتاں رل کے نہیں سنو دے پوری گل نہیں سنو دے اسے آیا کریمہ تے تبصرہ کر کے تے محمد پاک صلی اللہ علیہ وسلم تے حسن حسین مولا علی مشکل کشا سیدہ خاتون نے جنت تے تیرا قص دینے کے پانچ تانی پاک نے میں آج دساں گا خالی پانچ تن پاک نہیں میرے محمد دا بچہ بچہ پاک ہے آقا نامدار دی ہر آل بیت پاک ہے ادھر ویکھو سونے اور میں پہلے اے سمجھاواں یہ آیا کریمہ کنہ دے حق وچ نازل ہوئی کنہ نو پہلے آل بیت میں داخل کیتا گیا ادھر ویکھ جدوں بیبیاں پاکاں مدنی لاجپال دیاں گھر والیاں یارہ بیبیاں پاکاں سن سب دا اجتماعی فیصلہ ہویا اس مسئلے سے اتفاق ہویا کس مسئلے ہوتے ادھر ویکھ کہ لگیاں اکھے مدنی نو عرض کرنیاں وہاں ساڑھے گھر دا خرچہ بڑا اوکھا چل رہے بڑا اوکھا گزارا ہو رہے بڑی تنگ دستی دی حال میں اندر اساں گھر دا چولہا جلا رہی ہیں وہاں کیوں نہ ہوئے ساریاں بیبیاں مدنی نو عرض کرنیاں وہاں یا رسول اللہ ساڑھا خرچہ بدایا جاوے ساڑھا کچھ ہنہ نفقہ بدایا جاوے تاکہ ساڑھے گھر دا چولہا سوکھا جل جاوے ہونا ادھر ویکھ ساریاں بیبیاں دا اتفاق ہویا لیکن گل ہے
عرض کرے کون کسے دی جرت نہیں پیندی ساریاں بیبیاں اما عائشہ سیدہ طیبہ طاہرہ انہاں دی بارگاہ وچ عرض کر دیا نے نی بی بی تسا مدنی دی پیاریاں جے مدنی لجپال دی بارگاہ دے اندر ساڈا مطالبہ ساڈی گزارش عرض کیتی جاوے ادھر ویکھ اما عائشہ عرض کر دیا نے یا رسول اللہ میرے سمیت تواڈیاں ساریاں گھر والیاں یہ عرض کر دیا نے کہ ساڈا خرچہ ودایا جاوے اے قرآن دا ترجمہ سنا رہا ہاں مت سمجھی گیا نے تقریر یا کو خطاب پہ کرنا وا ادھر ویکھ قرآن دا ترجمہ قرآن دی تفسیر پڑھ کے دیکھ آیا کریمہ مقام کھول اگر گلا نہ ہونا چیز دی سزا چور دی سزا بی بیاں پاک عرض کیتی ہے اما عائشہ نے مدنی دی بارگاہ وچ عرض کیتی سونیا ساڈا خرچہ ودایا جاوے جدوں اے عرض کیتی گئی ہے مدنی خاموش ہوئے نے کیونکہ مدنی نہیں بول دے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی یہ اللہ دا قرآن ہے رب فرماؤں ہے میرا مدنی نہیں بولدا جو بولدا اللہ دی وحی نال ہی بولدا ہے مدنی چپ ہو گئے اما عائشہ عرض کر کے تشریف لے گئی ہاں ادھروں قرآن نازل ہویا سیدنا جبرائیل علیہ السلام قرآن لے کے آ گئے عرض کر دینے یا رسول اللہ تھوڑا رب پیا فرماؤں ہے پیغام آیا ہے اگر تھوڑیاں گھر والیاں اس حال میں صبر کر گزارا کرن بولو برابا اہل بیت واسطے گزارائی اہل بیت واسطے گزارائی سید ہمیشہ ماڑا تے گزارے والا ہندائی یہ تھبو جدو بھی آؤں دے نے کچھ دینا پہندا ہے پھر دنیا آؤں دی ہے کیا کر کے مولا علی مشکل خوشا فرمایا سی می دنیا چاہتے نو تین طلاقہ کٹھیاں تے علی قیامت تک رجوع دا ارادہ کردا نہیں توجہ نہیں فرمائی یہ تھبو تے فارم ہاؤس تے فلانا تے بلڈنگاں تے مال دنیا دا پیسہ جدو سید کو لاوے سمجھی اے محمد لجپال تے راہ تو ہٹ گیا ہی ادھر ویکھ اور اللہ فرمایا محبوبا اگر تواڈیاں گھر والیاں صبر کر گزارا کرن تے تیری بارگاہ وچ رہ سکدیاں نے اگر چوکھے دی طلب کردیاں نے یا رسول اللہ انہاں نو سونے طریقے نال چھڈ دیو طلاقاں دیو اے جتھوں لبدا لے لے اگر صبر کرن تے انجی رہنا پینا ہے اگر صبر نہیں کردیاں انہاں نو سونے طریقے نال قرآن دے الفاظ دے سونے طریقے نال کی مطلب سنا دیا سونے طریقے نال انج نہیں طلاق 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 گردان نہیں پڑھنی سونے انہاں نو کچھ دینا ہے مال دولت دے کے سونے طریقے نال شرعی طلاق ہوندی ہے پہلے ایک مہینے دتی جاوے دوجے مہینے دوجی دتی جاوے اگر عورت سدھی نہ ہوے تیجے مہینے تیجی دتی جاوے اگر عورت پھر بھی نہیں مندی پھر تیجے مہینے تیسری دتی جاوے تاکہ مرد نو بھی سوچن دا موقع لب جاوے بی بی نو بھی سوچن دا موقع لب جاوے یہ شرعی طلاق ہے ادھر ویکھے تے جگ نہ بردار گردان پڑھ کے پھر وہابی بن بینیاں پھر دیو بندیاں تو فتوے لے اولیا پھر بے ایمان ایک رن پیچھے ہو جانے ہیں اللہ فرمایا محبوبا انہاں نو سونی طرح چھڈ دے اے ہن جدوں حکم آیا مدنی سونے نے بیبیاں نو بلایا اما عائشہ نو فرمایا نی عائشہ مینوں اللہ دا حکم ہوئی اللہ فرماوندا اگر تواڈیاں گھر والیاں صبر کر گزارا کرن تے ٹھیک ہے اگر خرچے دی طلب کر دیا نے مینوں چھڈن دا حکم ہے نی عائشہ سوچ کے فیصلہ کری تے اپنے والدین نال مشورہ ضرور کر لینا جے یہ اللہ دا حکم دو ٹوک آیا لفظاں تے غور ہوے جدو بی بی پاک نے ساری بیبیاں نو اللہ دا حکم سنایا مدنی دا فیصلہ سنایا بی بی پاک عرض کر دیا نے یا
یا رسول اللہ سانو ہر دکھ قبول ہے پر مدنی سونے تیرا بوہا چھڑنا قبول نہیں اسا تیرے قدمہ مبارکہ دو اسا وقت نہیں ہو سکتی اسا ہر غم کو دکھ قبول کر لوا گیا پر یا رسول اللہ تیرا بوہا چھڑنا سانو قبول نہیں ادھر دیکھیے لج پالا لطف دی گل آ گئی ذوق دی گل آ گئی محبت دی گل آ گئی توجہ ہے پچھو تک آواز آوے پتہ لگے علم دے متلاشی بیٹھے نے قرآن نو سننا لے بیٹھے نے قرآن نال محبت کرنا لے بیٹھے نے اہل بیت نال پیار کرنا لے بیٹھے نے پچھو تک بولو سبحان اللہ بی بی عرض کیتی سونیا تیری درد دی گل ہے تھوڑے قدمہ مبارکہ وچ رہن دی گل ہے سانو والدین تو بھی پوچھن دی لوڑ نہیں سانو سونیا تیرا ہی بوا کافی ہے جدوں بیبیاں پاکاں عرض کیتی میرا رب راضی ہویا میرا رب راضی ہویا قرآن نازل ہویا رب فرماؤندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت وَيُطْوَحِرَكُمْ تَطْهِيرًا او میرے رب دی محبت دیکھی اور آلے بیت نہ لفظہ دے گورو میں رب دی محبت بے خالے بیت محمد لاج پاک دے گھر نال کیے رب فرماؤں دے محبوبہ انہاں نو دکھاں وچ رکھنا میں رب دی پسند نہیں میں رب انہاں نو مشقت وچ نہیں رکھنا چاہوندا انہاں نو اس حال گزارے وچ رکھ کے میں کوئی اپنے آپ دی حکم نہیں بناونا چاہوندا میں تے انج چاہنا وا میں تے ایہی چاہنا وا جویں تو عظیم ہے سارے نبیاں وچ ہائے ہائے او سونے جویں تیرا کوئی ساتھی نہیں جویں سارے نبیاں دا سردار تو ہے تیرا رب تے ہوئی چاہندا وے سارے نبیاں دے گھر والیاں تو اعلیٰ تیرے گھر والے ہون جویں تو عظیم ہے تیری گھر والیاں بھی ایویں شان والیاں ہون رب تے ہوئی چاہندا ہے اور بولتے صحیح نہ یار اللہ راضی ہویا یہ آیات تطہیر حضرت ام سلمہ پاک دے گھر وچ اے نازل ہوئی جبرائیل علیہ السلام لے کے آئے اللہ دے فضل نال تینوں یہ بھی دس چلے ہوا اندا شان نزول کی کدوں نازل ہوئی انہاں دے حق وچ نازل ہوئی مفسرین فرماؤندے نے قرآن دی تفسیر پڑھ کے ویکھ رب دی رضا مدنی دی گھر والیاں تے ہوئی اللہ فرمایا محبوبا اے تیری اہل بیت اساں پاک کرن دا ارادہ رکھ رہے ہیں او جلیا جنہاں نو سب تو پہلا اہل بیت میں داخل کیتا گیا ہے او مدنی دیا گھر والیاں نے جدوں قرآن نازل ہویا اور مدنی فرمایا حضرت ام سلمہ پاک دے گھر وچ کھلو کے آیا کریمہ دے نزول تو بعد کی فرمایا فرمایا سدو حسن حسین حسن حسین آگئے فرمایا سدو علی نو مولا علی مشکل کشا آگئے فرمایا سدو سیدہ خاتون جنت نو خاتون جنت بھی آگئی ہاں کنے تن ہو گئے شالی سیدہ پاک حسن حسین سلام اللہ علیہ یہ چار تن آگئے یہ نچوں تنانو لے کے مدنی آپ بھی کھلو گئے لے اور کنے تن ہو گئے پانچ تن ہو گئے یہ نہ پانچ تن ہوتے آقا نامدار نے اپنی چادر تطہیر پائی اللہ دی بارگاہ جو ملتجی ہوئے نے اللہ اللہ دی بارگاہ جنج کر دے لے اللہم انہا اولائے اہل بیتی وخاصتی مولا یہ بھی میری اہل بیت نالے خاص نے اہل بیت نے نالے خاص نے وہ چلیا بی بیانو اہل بیت میں داخل کرنے والا اللہ ہے انہ چوتنانو اہل بیت میں داخل کرنے والا میرا محمد عربی ہے وہ سوڑیا
دیاں تینوں لکھ لکھ مبارکہ ہو تو قرآن نو بھی مننا ہے سونے دے فرمان نو بھی مننا ہے جیڑا قرآن دا منکر وہ بھی بے ایمان جیڑا مصطفیٰ دے فرمان دا منکر وہ بھی بے ایمان او لج پالا کہ امائشہ نو پھونک دے لے کوئی بی بی پاکا نو پھونک دے لے اکھے جی اہل بیت وچوں نہیں میں کہ ظالمہ قرآن دا منکر بنیا بیٹھا ہے میرا چیلنج ہے پوری دنیا دے سکالنا پروفیسر لال کوئی ایک مائی دا لال قرآن وچوں کڈ وکھاوے کہ بی بیاں پاکاں نو رب داخل فرمایا تے منکر بن کے وکھاوے میری تھاں لاکھ کتیاں نو پا چھوڑی چیلنج بولو تے صحیح ہو براؤ شان صحابہ شان اہل بیت لہن سنے گا میں وقت توڑا بچاواں ادھر دیکھو دوستو بی بیاں پاک کو داخل فرمایا قرآن نے اہل بیت بولو ذرا اہل بیت بیت دا مطلب ہوندا گھر بولو تے صحیح یہ تسی اپنی مان نہ دسو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا گھر والیاں بی بیاں پاکاں جدوں ساڈے بارے کو کوئی دا سنا یار تیرے بال بچیاں دا کی حال ہے بولتے صحیح تیرے گھر والیاں دا کی حال ہے چاچے تائے ہوندے نے کہ دوترے پوترے ہوندے نے یا پہلے سب تو اولاد ہوندی تے بیوی بچے ہوندے نے بولتے صحیح نہ یار یہ تو اصول ہی نہیں اللہ فرماتا محبوبہ تیرا رب دے کوئی چاہتا تیرے گھر والیاں نو بولتے صحیح ہوئے گھر والیاں ہمیشہ بیویاں ہوندیاں نے تے بیویاں دے بال ہوندے نے بولتے صحیح نہ یار قرآن انہاں نو داخل فرمایا میرے مصطفیٰ دی زبان نے انہاں چاہوں نو داخل فرمایا بولو تے صحیح ایتھے ایک کام ہویا جندا فائدہ اے پارٹی چک دی تے کھچ مار دینے اکھے جی ایتھے حضرت ام سلمہ پاک مدنی کو چادر پھاڑ کے تے تھلے اور لگیاں سن تے مدنی چادر کیوں کھوئی جی بیبیاں پاک اہل بیت میں داخل ہوں دیا تے حضرت ام سلمہ پاک تو چادر کیوں کھوئی میں کیا گل لیا ایک تیرا اعتراض ایک میرے غوث پاک فردا امام دا فیصلہ تیری منی ہے یا غوث پاک دینا دے امام دی منی ہے کیوں بھئی کنہ دی مننی صحیح تھی امام احمد بن حنبل شریعت دے چوتھے امام تے غوث پاک میرا لجپال دے امام حنبلی نے آپ غوث پاک میرا بولو ذرا آپ دی مسند احمد شریف حدیث پاک دی کتاب ہے سورچی سنونا دلہ کھڑ کے دڑکنا بولو سبحان اللہ آئی در میں خوش ہونے امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی مسند احمد حدیث پاک دی کتاب آئی در میں آپ فرما دے لے حضرت ام سلمہ پاک تو مدنی چادر کھوئی سی کی مطلب اماں پاک عرض کر دیا نے یا رسول اللہ کیا میں اہل بیت وچوں نہیں ہاں میرے مدنی فرمایا انت علی خیر انت علی خیر ہاں تو ہی پر تھلے نہیں آن دیتا امام احمد بن حنبل فرما دے لے کیوں نہیں آن دیتا کیونکہ مولا علی مشکل کشا اس چادر مبارک دے تھلے سی تے حضرت ام سلمہ دے غیر محرم سن میرے محمد لاجپال دی غیرت گوارا نہیں کیتا جتھے علی ورگا ایوب نوجوان کھلوتا ہوئے اوتھے میری گھر والی کھلوے میں محمد دی غیرت گوارا کر دی لئی آنا چیزیں تیرے ایک نوا نکتہ دے جاوے حسن و حسین شہزادے جدو بالغ ہوئے نا میرے مدنی دے گھر وچ کدی بھی نہیں آئے بول بھراوا حسن و حسین جدو بالغ ہو گئے نے تے بیبیاں پاکاں کولوں اے شہزادے چھوٹے چھوٹے دے اوندے رہے بولتے صحیح نہ یار بالغ بلوغت تو بعد حسن و حسین مدنی دے گھر وچ کدی آئے سن لا یار اللہ دیا بندیاں تینوں گلاں کسے مولویوں نہیں ہو سناونیاں دوست آؤندے جاندے رہن کے انہاں بہنا ہے ویکھنا ہے سجے کمبے جتھے انہاں نوں چنگی جگہ لگی انہاں اوتھے بہنا ہے بولو صحیح تے تسی جیڑی گل میں عرض کر رہے ہیں اینوں دل وچ تھاں دیو بولو تے صحیح حسن و حسین کدی مدنی دے گھر وچ بلوغت تو بعد
یہ میرے محمد کی غیرت ہے کی سمجھ رہے ہیں اور سن جیڑا شاہ علی دی پاکی وچ شک کرے وہ بھی بے ایمان جیڑا ام سلمہ دی حیا وچ شک کرے وہ بھی بے ایمان جیڑا مدنی دی غیرت وچ شک کرے وہ بھی بے ایمان جیڑا حسن و حسین دی پاکی وچ شک کرے وہ بھی بے ایمان چلیا صرف مدنی نے دسیا ہے میں محمد شریعت عالم ہائے ہائے یہ رشتے بڑے ہی پیارے نے لیکن یہ رشتیاں دا تقدس اونی دیر ہی قائم رہتا ہے جب تک شریعت مصطفیٰ دی پاسداری کیتی جائے ورنہ حالات تواڈے سامنے نے ایڈے ایڈے تسی خبراں ہوندیاں نے تسی سن دے جے پیواں دھیاں دیاں بھراواں دیاں بہناں دیاں بھتیجیاں دیاں بھنیویاں دیاں یہ ایڈے مقدس رشتے جڑے ساڈے پاس پاس ہو گئے تے گھراں دے اجاڑے ہو گئے نے چلیا وہ ایک ہی وجہ ہے اساں شریعت چھوڑی ہے بولتے صحیح نہ سیدنا فاروق اعظم دے سر تے لگی چوٹ کسے پوچھیا فاروقا زخم کیسا فرمایا یار سانو نبی دا فرمان چیتے آ گیا سی حضور کیڑا فرمایا میں اپنی بیٹی سیدہ حفصہ نال ایک کمرے میں سان کلا توجہ ہے ہی سکی بیٹی حفصہ با کون نے مدنی دی گھر والیاں نے تیری ساڈی ماں ہے بولتے صحیح ذرا ذوق نال آکھے میں کمرے وچ کلا سا میرے سونے دا فرمان چیتے آیا وہ جڑا سیدنا صدیق اکبر نو مدنی فرمایا سی اے ابو بکر دوویں باپ تھی کٹے سن اما عائشہ تے سیدنا صدیق اکبر کلے اتوں مدنی آ گئے فرمایا ابو بکر جتھے مرد عورت کلے ہون تیجا شیطان ہوندے آپ نے فرمایا مینوں وہ مدنی دا فرمان چیتے ہے میں بھج کے نکلیا تے میرا دلیز نال سر وج گیا ہے ہویا بولو تے صحیح ہو یار سکی بیٹی نال کلیاں نہیں بیٹھے آئے ہائے بولتے سے یہ دین ہے پتہ نہیں تو ہمیں دسیا کیتے چشتیاں دے کوئی گناہ ہے کھڑکے دڑکے نہ بول سبحان اللہ چکے انجی بچ دئی فرمایا سانو سونے دا فرمان چیتے آ گیا سی ان سچی بول فاروق دا سر وجے دلیز نال گھر دی نال سونے نبی دا فرمان چیتے کر کے سکی تھی کو بھج پے بولتے صحیح ہو یار مدنی لاجپال مولا علی کول اما سلمہ پاک نو کیویں کھلون دیندے بولتے صحیح تے ہن اما تھلے آونا کیوں چاہندیاں سن اے وی راز کھولا امام دی زبان سبحان اللہ جڑا مدنی فرمایا سی نا اللہم ان ہؤلاء اہل بیتی و خاصتی اللہ سنیا اے بھی میری اہل بیت ہے نالے میرے خاص نے جڑا خاص والا شرف سی نا آئے وہ خاصیت والا شرف انفرادیت جڑی حسن و حسین تے شالی تے قدم دے جنت نو لبھی اب بولو یار اب میں او لینا چاہندی ہاں سانتے مدنی نے غیرت دی وجہ نال تھلے اور دتا لہن اگے چلتے سوال دن پھر آوے گا کھڑکے دڑکنا بول سبحان اللہ سبحان اللہ ہویا تیرا وسیع کے نہیں ہو برو قرآن والی گل آج تک تسا سنی نہیں کہ قرآن نے بیبیاں پاکاں نو داخل فرمایا رب رحمان نے اہل بیت وچ کیناں نو داخل فرمایا بیبیاں نو ادھر ویکھو سونیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے یار حضرت عبداللہ ابن اسد رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اسا مدنی نال بازار میں جا رہے سے اگو میرے مدنی دے چچا جان حضرت عباس پاک ٹکر پہ میرے مدنی فرمایا چچا جی تسی بھی آ جاؤ اپنے پتر بھی لے کے آ جاؤ سیدنا عباس پاک دے 6 پتر سن یہ ستے باپ بیٹا آ گئے مدنی لاجپال ایک خالی گھر دے اندر انہاں ستا پیو پترانو لے کے آ گئے حضرت عبداللہ ابن اسد فرما دے نے میرے آقا نامدار نے انہاں ستا پیو پتران دے چادر تطہیر پائی اور آپ تھلے 8ویں کھلو گئے اللہ دی بارگاہ وچ ملتجی و التجا کر دے نے اللہم ان ہؤلاء اہل بیتی و عطرتی اے مولا یہ بھی میری اہل بیت میری عطرت میرا خون میری اہل بیت میری عطرت میرا خون جویں میں محمد چادر تھلے چھپائی بیٹھا وا او رب العالمین یہ میرے اگ تو بچا لے او چلیا چاچے ایمان والے چاچیاں دیا اولادہ ایمان آلیاں یہ بھی اہل بیت زبان مصطفیٰ حیدر ویک صحابی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں جدو مدنی دعا فرمائی ہے تو جو
آپ فرما دے جب مدنی دعا فرمائی اس گھر خالی وچ کوئی چار پائی کو دورہ کو ڈنڈا چلا جو کچھ بھی ہے سی سب میرے مدنی دی دعا دے فرما دے آمین بولو ایک تعجب والی گل نہیں تیرے مدنی شان ہی ایڈی والے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان اہل بیت میں خرے کنے شیر پی گیا توڑا وقت بچان دی خاطر بڑے شیر سن ہر گل تے شیر سی میں بڑے لکا گیا تاکہ تو انمو گل سمجھاما بولو درد ہوگا ادھر ویکھو دوستو سب دورے ڈنڈے بٹے سونے دی دعا دے کی کہتے ہیں آمین بولتے صحیح نہیں ہون چاچے ایمان آلے ابو لہب ابو جال نے بولتے صحیح نہیں یار تے ایمان آلے چاچیاں دیاں اولاداں رشتہ دار تے ہوں دے نا یا دادکے نا نانکے بولتے صحیح نہیں یار سونے نبی فرمایا یا اللہ یہ بھی میری خون ہے میری اہل بیت ہے انہوں نے بھی جنم دی آگ تو پاک کر دے بولتے صحیح نہیں اگے چل تینوں سواد نہ آیا تو تیرے پیسے واپس کڑکے دڑکے نہ بولنا شیر ایک کوری تو انہوں سناواں گا بارے شاہ اللہ جی پال دے جی نہیں آنکو بولو سبحان اللہ ادھر ایک خود سونے ہو اگے میرے آقا نامدار نے فرمایا یا اللہ جنہاں نو رشتے دیتے نے جنہاں کو رشتے لینے تے جتھے جتھے میری رشتے داری جڑ دی جاوے گی اے رب العالمین یہ بھی میری اہل بیت نے انہوں نے جہنم دی آگ تو پاک فرما دے حیران ہونے جدو کو نبی دے یاراں نو پھونک دے سسرال نو پھونک دے نبی لاجپال دے سسرال نو پھونک دے مدنی لاجپال دے دماداں نو پھونک دے کلیجے وچ سٹ وج جاندی مدنی فرماوندے نے یا اللہ جنہاں نو میں دتیاں نے جنہاں جنہاں کول میں رشتے لے لے یہ بھی میری اہل بیت ہے انہوں نے بھی جنم دیا کو تو پاک فرماؤں سن سیدنا صدیق اکبر سسر پاک سیدنا فاروق اعظم سسر پاک حضرت ابو سفیان سسر پاک پاک عثمان داماد پاک مولا علی مشکل کشا داماد پاک سیدنا امیر معاویہ صالح پاک حضرت فاضل بریل بھی پڑھ کے ویس اعلیٰ حضرت فرمانے لے حضرت معاویہ امت مامونے تیری نبی پھیر سیدہ ام حبیبہ اے مدنی دی گھر والی ہے اے بی بی کون ہے اے بی بی جی کون ہے اے معاویہ پاک دی پھیر حضرت ابو سفیان پاک دی بیٹی اے بی بی کون ہے آپ کا باپ حضرت ابو سفیان حال تے شرک وچ مدنی دی گھر وچ آئے لے اپنی چار پائی تے بیل لگے لے محمد لاجپال دا بستر مبارک بچھا ہویا سی آپ بیٹھن لگے اس حضرت ام حبیبہ پاک نے پیو تھلو بسترہ کھچ لیا او باپ کہتا ہے نی بیٹی ایک ہی کی کئی پیو تھلو بسترہ کھچ لیا آپ فرما دیا نے اماں جی تو اماں ضرور ہے پر محمد دا بستر پاکے تو پلیت بدری دا بستر پاکے تو پلیت بیلی سکائے وہ چلیا حضرت ابو سفیان فتح مکہ دے موقع دے مسلمان ہوئے لے ہونے درویک او سسر اے سالے داماد ہونے درویک او جنہ سسران نو پھوکے او بھی بیمان جنہ معاویہ پاک کاتب وحی نو پھوکے او بھی بیمان ہے اور انہاں دی بادشاہی دی گل سنا ہوا بولو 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 ذرا کھڑکے دڑکے نال خیر میں اپنی پہلے پوری گل سنا ہوا انہاں نو مدنی نے اپنی رحمت دی آگوش وچ لیا اور سنی اور میرے مدنی دی ادھروں تے ملا تے نام مراد پکھر دے چوڑے کالے دلاں نے سونے دا قرآن پڑھ پڑھ کے وما ارسلناک الا رحمتا للعالمین یہ پڑھ دیا ادھروں سونے نبی دی شان نو کٹاؤ دے ادھر ویکھی سونے مدنی فرمایا اے اللہ ہر متقی ہر پرہیزگار میری آل ہے پاویں کوئی ہے تے جتھے بھی یہ حدیث نہ ہوئے میں مجرم بولو اور
سیاستہ دی کتاباں ہر متقی ہر پرہیزگار میری آل ہے بولو تو صحیح ہو یار بلال حبشی کا دل دا بیڑا صاف کر بیٹھا محمد نے اپنی آل بنا لیا ہے سلیمان فارسی عیسائی دا پتر سیدنا سلیمان فارسی وہ مدنی لجپال نے اپنی آل بنایا بابا فرید فاروقی آئی جے دل دا بیڑا صاف کر بیٹھا محمد یا گوش وچ بیٹھا او جٹ جڑا کنڈ شریف والا رحمت علی جٹ دل دا بیڑا صاف کر بیٹھا محمد دی آل بن گئی بول تو صحیح نہ یار آ رہی ہے میاں شیر ربانی دل دا بیڑا صاف کر بیٹھا محمد دی آل آئی یہ میں نہیں کہہ دیا میرا محمد عربی فرماؤں گئی او کوئی تنگ دل تے چھوڑے دل آلائی اپنی تنگ ظرفی اور قبیلگی کا مظاہرہ کر کے پنج دل پاک تے کلدیرہ کس کے تے اپنا پنجا چڑھوا لوے تھلے ہو بولتے صحیح ہے تے لونا پھرے پنج دل دار دے نارے اور ظالمہ تو محمد لجپال دے پورے خوننوں نہیں مننے آئی اسا حسن پاک دی اولاد نو بھی پاک مننے آ اسا حسین دی اولاد نو بھی پاک مننے آ اسا امام زین العابدین دی اولاد نو بھی پاک مننے آ تے جیڑے جیڑے میرے محمد دے تابعدار بن گئے نے او پاویں مسلی قوم دا ہوے اسا اونوں بھی پاک مننے آ پاویں ملکہ دا پتر ممتاز قادری جیسا رسول اللہ کو غلام کو قربان ہو جائے ہم اس کو بھی غلام مانتے ہیں چاہے ممتاز قادری چاہے جناب جی یہ غازی المودین شہید لوہارا دا پتر دل دا بیڑا صاف کر بیٹھا سونے تو قربان ہو گیا اسی انہوں بھی پاک مننے آ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان معاویہ سیاست معاویہ خلافت معاویہ نعرہ رسالت توجہ ہے دوستو اور دوستو سسر پاک سیدنا صدیق اکبر فاروق اعظم حضرت ابو سفیان دماغ سیدنا عثمان غنی ذوالنورین حیران نہ ساڈی عقل دانی تو جنہ کار ایک بیٹی ہوئے وہ تے شیر خدا جس دے کار محمد دیاں دو بیٹیاں ہون اب بولتے صحیح چلے تے اونا نے کتے پاؤکھن تے سیدنا عثمان غنی دے مدنی دی بیٹی مان دی ایک نے بولتے صحیح تیرے بریلوی رہے پہنے تیرے بڑے بڑے پیر سور بڑے پہنے ہاں جی میں ایران دے کتیاں نہ رل کے تے حضرت معاویہ تے نبی پاک دے صحابہ نو پاؤکھن اینا پیرا تو قسم خدا دی اپنا دین ایمان تے بچا لے ورنہ شاہ علی مشکل کشانو کسے آکھے حضور تو آٹے کول جنتیاں ٹکٹاں نے تو آٹے کولوں جنتی ٹکٹ لبنی تو سائی جنتی ٹکٹ دینی اب مولا علی فرمایا جنت میں چوہی جاوے گا جندے تے صدیق مور لاوے گا بولتے صحیح لڑکے نہ بولنا سبحان اللہ ٹکٹ مولا علی کو لے تے مہر کنا کو لے آنا مدینہ علم والی جو بابوہا سونے نبی فرمایا نا میں علم دا شہر علیوں دا دروازہ فرمایا صدیق ہوں دی چھت پہ اور بولو او چھت نہ ہوئے تے دروازے چنگے نہیں لگ دے جیدیاں کے بولنا سبحان اللہ یہ ساریاں چیزیں رل دیاں نے چار یار رل دینے تے محمد دے غلام بن دینے بولتے صحیح ہو یار خیر سیدنا معاویہ پاک ہون او میری گل گئی مک کنہ دائرہ وسیع ہویا چاچے بھی ایمان آلے تے ایمان آلیاں اولادہ چاچے دیاں بولتے صحیح سسرال آلے بھی تے دماد بھی بولو اور حضرت حسن پاک نے 200 تو خطے شادیاں کی دیا نے چیزیں آپ میں بول کنہ تو اڈے واسطے نمی گل ہے ساڑھا معاشرہ نام مراد ساڑھیاں بیبیاں بدکاری قبول کر دیا نے خامد دیا پر دوجہ نکاح نہیں مانتی ہیں بول تو صحیح جنم لوے جنی مردی لوے نکاح کر لوے تو پھوڑی پا بے دیا ہے جی یہ مسلمان عورتوں کا کام نہیں ہے بولو درد اپنا اسلام نے 4 رکھیاں ہیں آپ نے بھی یک وقت 200 نہیں کی دیا سونے نبی دی حدیث پاک سی خصوصیت سی سونے حسن پاک واسطے اے حسن تیریاں کارا لیا جنتی نے
آپ نے فرمایا اچھا جنہ نال کرانگا ساری جنتی ہون گیا کر لینا طلاق دے دیڑی بولتے صحیح یہ مولا علی مشکل کشا کوفے ٹور گئے آپ نے فرمایا کوفے آلے میرا حسن پتر توڑیا تھیا نال کردہ شادی کہ آپ پھر طلاق دے دینے اگر تسی دینے جو میری وجہ نال میرے مونو تے بلے شک نہ دیو میں نو ملامہ نہیں دینا ادھر ویکھیو کوفے آلے کہنے لگے اے شاہ علی تسی کی کہنے جے ساڑھے کل حسن ستیہ مانگ دے جان گے اسیر رشتے دین دے جاواں گے یہ چاہے چھڑ دے جان یہ مانگ دے جان اسیر دین دے جاواں گے ساڑھے واسطے اس تو بڑا فخر کی ہے کہ ساڑھی رشتے داری رسول اللہ نال بھی جڑ دی اور جتھے جتھے نبی دی قرابت ہوئی بولو ہے وہ کون ہو گئے کڑکے درکنا بول کر کڑکے درکنا جینیاں کے بول سبحان اللہ درجہ بدرجہ درجہ بدرجہ درجہ بدرجہ مولا علی کی شان میں حسن حسین نہیں ہو سکتے بولا ہے حسن حسین کی شان میں حضرت معاویہ نہیں ہو سکتے جینیاں کو بول سبحان اللہ یہ درجہ بدرجہ ہے جیسے اللہ رسول ان کی عزتیں بنا رہا ہے مومن کی شان اور سنی کی شان ہے وہ ویسے ہی مانتا ہے کسی کی گھٹاتا بڑھاتا اور تینو معاویہ پاک دی شاہی دسا ملک شام دا گورنر حضرت معاویہ نو بنایا کنے سیدنا صدیق اکبر تے فاروق اعظم سیدنا صدیق اکبر وہ ہیں جنہ دے بارے قرآن نازل ہویا تے شالی تو پوچھا گیا حضور دی تفسیر کی ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین مولا علی مسجد کوفے منبر کی مسجد پر کھڑے ہو کے فرماتے ہیں مجھے قسم ہے وعدہ اولاد شریک مولا کی جو اللہ نے فرمایا کہ وہ ہوں گے نبیوں کے ساتھ صدیقوں کے ساتھ شہیدوں کے ساتھ صالحین کے ساتھ فرمایا یہ جو آیا کریمہ ہے یہ ابو بکر صدیق کی حق میں نازل ہوئی ہے فرمایا وہ جنگ وچ صدیق تے بڑے ہوئے نے تے ہون گے لیکن صدیقیت کبریٰ دا مقام اللہ نے ابو بکر کو ہی دیتا ہے سورہ نبی فرمایا دو زمینہ میں جو وزیر نے میرے دو آسمانہ جو وزیر نے میرے یا رسول اللہ آسمانہ لے کون فرمایا جبرائیل اور میکائیل یا رسول اللہ زمینہ دے فرمایا ابو بکر و عمر یہ سونے کے وزیر ہیں یہ اسلام کے بھی شیخ ہیں اور مسلمانوں کے بھی شیخ ہیں یہ گورنر بناؤنا لے کون حضرت سونا صدیق فاروق اعظم صدقے جائیے ساڑھے امامہ دی بصیرت تو آپ نے فرمایا معاویہ سرحد صحابہ ہے صحابہ دی سرحد نے کیوں سرحد نے فرمایا جڑا ایتھے پہنکے گا ان دی جا کے زبان درازی ابو بکر تک پہنچے گی ادھروں ابو بکر سب تو افضل بولتے صحیح تے معاویہ پاک نے سرحد چا بنایا جنہیں پاکستان دی سرحد سے حملہ ہوئے تے پورے پاکستان تے حملہ شمار ہوتا ہے فرمایا جیڑا معاویہ نو پہنکے گا سمجھو نبی دے سارے یارہ بارے بکواسا کردہ جی ایدہ کدی بروسہ نہ کریا جی ایدیا چٹیاں شکلان تے ٹماٹر ورگیاں گلان تے بروسہ نہ کریا جی ایدیا موسی شکلان تے تصویاں تے گٹکارہ تے بروسہ نہ کریا جی کدی ایسا پیر نہ بنایا جی کدی اپنا ایسا رابر نہ بنایا جی جیڑا معاویہ نو پہنکے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ تسے سواد آوے ملک شام تے گورنر حضرت صدیق اکبر اور فاروق اعظم بنایا 20 سال کتنے سال 20 سال گورنری حضرت معاویہ پاک امت دے مامو مدنی دے سالے پاک آئے کہ ڈک قریبی رشتہ ہے بولتے صحیح نہ یار اور تنو مزے دی گل سناوا حضرت حسین پاک دی کارالی تے حضرت معاویہ پاک دی کارالیاں دو میں رشتے داران بے شک سبحان اللہ ایتے تو اڈا کپیر پہنکیا سی معاویہ پاک دی کارالی عیسائی ہے حق اب بولو ہے جی
آندھا معاویہ پاک دی گھر والی حسین گئی ہے، حسین ہی مری، نقل کفر نہ باشد. وہ ظالمہ صحابی دے گھر بچتے حسین اور بولتے صحیح ہو یار. ظالمہ کدی پڑھی لگیا علم ہی پڑھ لگیا وہ تے حسین پاک دی گھر والی دی رشتہ دار ہے. جے معاویہ پاک دی گھر والی حسین ہے تے حسین دی گھر والی نو کی آکھے گا؟ شرم نہیں آئی تے بولو تو صحیح ہو یار. گل سمجھ صدقے جائیے. گورنر بڑھایا 20 سال اور اے بادشاہی معاویہ پاک دی میرے محمد دا معجزہ ہے. سارے مولوی بیان کر دینے صرف کھول دے نہیں کھول دے گل جے تو ذوق ہے لینا چاہتے جی کاٹے نہیں ہونا ٹھنڈ تو بھی مینوں بھی لگن رہی ہے جی نے اگوں بولو سبحان اللہ. ادھر ویکھو سونے گل اختتام پذیر قریب کر رہا وہاں آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ویلے اما پاک سیدہ آمنہ پاک آپ فرماؤندیاں نے میں نے جدو محمد پاک صلی اللہ علیہ وسلم دے پیدا ہون دی تکلیف ہون لگی جڑی بچے جمن دی تکلیف ہوندی ہے آخر میں گھر وچ کلی ساں میں اپنی کلی مبارک وچ کلی ساں بی بی آیا حضرت مریم علیہ السلام حضرت آسیہ پاک نال ہور بیبیاں لمے لمے قدالی آئیاں مبارک دین آئیاں کہن لگیاں نہیں آمنا او تیرا پتر بیاؤں دائی او جڑا چودھویں دا چن رہی تے کائنات دا سردار رہی تینو مبارک ہوئے. ادھر ویکھیو لاجپالا اے بیبیاں کیوں آئیاں سن اوے اپنے دلہن ویکھن آئیاں سن اپنے دلہن ویکھن آئیاں سن. حضرت عیسیٰ علیہ السلام دی اماں جی جنت وچ تیرے میرے مدنی دی گھر والی ہونا ہے. حضرت آسیہ پاک اے فرعون دے گھر وچ رہن والیاں سن. موسیٰ علیہ السلام دا صدقہ آپ نو ایمان دی دولت لبھی سی. اس بی بی پاک نے ہر شے برداشت کیتی ہے فرعون دے ظلم ستم ہر شے برداشت کیتی ہے پر اللہ دا بوا چھڈے ہی نہیں. ادھر ویکھی رب انعام دیتا اے بی بی پاک بھی جنت وچ میرے محمد دی گھر والی ہوے گی. توجہ اے دو بیبیاں نال حورا آئیاں نے اما پاک نو مبارک دین دی خاطر اما فرماؤندیاں نے او ٹر گئیاں میرا پتر دا نور دا ظہور ہو رہا ایسا نور چمکیا ایسی روشنی ہوئی میں اکھاں کھولیاں مینوں ملک شام دے بصرہ شہر دے محلات وکھائے گئے. میں بصرہ شہر مکے وچ بیٹھ کے ملک شام بصرہ شہر دے محلات تک لے سی میں ہاتھ آواز سنی میاں مینا او جتھے جتھے تیری نگاہ پہ گئی ایتھے ایتھے تیرے محمد دی بادشاہی ہوے گی. او چلیا ملک شام نو فتح کرنا رہا کون فاروق اعظم حکومت دینا معاویہ اوتھے گورنری سیدنا معاویہ دی ہوئی ہے حکومت رہی ہے 20 سال گورنر بن کے اور 20 سال حضرت حسن پاک نال صلح تو بعد اپنے پنڈ وچ بھی نواں مجدد اٹھیا ہے. اللہ بولو ذرا میری آنگوں بسم اللہ نو صحیح پڑھنی نہیں ہوگی اون چاپے جائے جنال لین دی لوڑ نہیں. بولو ذرا ذوق نال بہت عالم صاحب نے وہ کھول کے تو لالے در میں نیٹ کھول کے نہ تے آپ صاحب اللہ تبصرے کر دینے نبی دے یاراں تے اگر خلافتاں 4 ہی سن صدیق اکبر فاروق اعظم عثمان غنی تے مولا علی. اس تو بعد بادشاہی ظلم پتہ نہیں کی کچھ لکھدا تے پڑھدا اور کارڈن نہیں پھر دی ادھر لکھا جے سنیا جی میں کیا مرے شرم کر ساڈا پیو بھی سننی ساڈے دادے بھی سننی تو کہڑے پاسے ٹر پیا بول تے صحیح تو کہندے او خلافتا سن باقی اسی نہیں مان دے. میں کہ تیرے منن نال کوئی فرق نہیں پیندا نہ منن نال بھی کوئی فرق نہیں پیندا. سیانے آندے نے سورج چڑھیا ہوئے تے
چمگادڑ دی اکھ نو نظر نہ آوے تے او چمگادڑ دی اکھ دا قصور جگ تے سارا ہی ویندے پیا او تو مننے نہ مننے جس بادشاہی تے حسن مننے مولا علی مشکل کشا دا پتر مننے ساری آل بیت مننے امام زین العابدین منن بولتے صحیح یار سارے صحابہ منن ساری آل بیت مننے صلح ہوئے تے آپ خلافت 6 مہینیاں تو بعد معاویہ نو دین کے پھر 20 سال یہودیاں نو تے چوڑیاں نو چھتر پھرن سیدنا معاویہ تے ادھر میں 22 لاکھ مربع میل کی حکومت دے گئے سن فاروق اعظم معاویہ پاک تے اس امت نو میرے معاویہ دی حکومت سن سیاست سن وہ 22 لاکھ دے گئے سن حضرت معاویہ نے 60 لاکھ مربع میل تک پہنچا دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ خلافت معاویہ اور حضرت فاروق اعظم 22 لاکھ دے فاروق دے نعرے لاؤنے اور جیڑا 40 لاکھ ودا جائے اور بولتے صحیح تینو اینا تمیز نہیں تو بڑھ بیٹھا مبلغ پھر آج دے ایرانی پیرا پیچھے چل کے ماں دونوں دیا چٹیاں گلہ دے پراڈوہ میں ایک کے بولتے صحیح ہو جائے اے دنیا دے مردار ہاں جی ہر ملے ہوتے بکرائی باقدہ ماتے فلاڑائی لابدہ گا او بکرے بکرے دے چٹے رانگنا ویک سنیت ویک تین ویک تے صحابہ دی محبت ویک بولتے صحیح قسم خدا دی کر کے آنا حضرت معاویہ 40 لاکھ مربع میل حکومت بدا کے 60 لاکھ تک پہنچا کے گئے لے تو انہوں انہا پتا نہیں یہودی ہے کتا دشمن انہوں پتا ہے جننے چھتر سانو معاویہ نے پھیرے نہ صدیق پھیرے نہ فاروق نے پھیرے نہ عثمان پھیرے نہ علی پھیرے لے بولتے صحیح یہ سانو ساری عمر نو تے کر کے گیا ہے کہ ساریاں کلدہ ساتھوں کھو گیا ہے وہ کتے ادالے نے اہل بیت دے راو معاویہ پچھے بولتے صحیح کہ پتر دی وجہ نال یزید پلید دی وجہ نال ہاں جی وہ آڑ لے کے یہ حضور دے غلام نو پھونکنا یہ کسی صاحب دل بندے کا کام نہیں ہے قسم خدا دی اگر پتران دے گناہ پیوان دی چولی جپائے جاندے لے میرا سوال ہے حضرت نوح علیہ السلام اللہ دے نبی نے پتر کنان کافر ہے کی آکھے گا وہ نبی نے پتر کافر ہے جگ کوئی ہندہ کمینہ اس ایران ورگا تو وہ ناکھنا سی سانو تبلیغہ کرنا ہے پتر کافر ہے وہ جان دے سان وہ کافر ہویا پیوتے اپنے حق ادا پیا کرنا ہے نا وہ ابو جال ہے پتر سیدنا اکرمہ صحابی رسول نے وہ حضرت لوط علیہ السلام اللہ کے نبی ہے گھر علی کافر ہے وہ کنڈیاں وچوں پھولتے پھلا وچوں کنڈے رب پیدا کر دے یہ قدرت ہے قدرت کا انکار کرنے والا بے ایمان ہے کبھی مومن بن سکتا ساڑھا پیر بہو لجبال زندہ باد ساڑھا پیر بہو انجنی فرماؤں دا گیا نال کو سنگی او یارا سنگ نہ کریے او نال کو سنگی او سوڑا سنگ نہ کریے او کل نو لاج نہ لائیے بچے او کدی ہنس نہیں بڑھتے بھوے موتیاں چھوگی چگائیے کدی تربوز نہ پیور بھوے توڑ مکیلے جائیے
دے سے تقریراں سنائیے حضرت معاویہ کی بادشاہی یہ میرے محمد کا معجزہ ہے یہ اماں فرما رہے ہیں بولتے صحیح حکومتہ دین علیہ سیدنا صدیق فاروق اعظم تے حسن امام حسن وہ ہے میرا حسین میرے امام کے قدموں میں بیٹھے ہیں بولتے صحیح جیسے عمر بڑی ہے رتبہ بھی بڑا ہے بولتے صحیح نا میرے حسن وہ ہیں جن کے بارے میرے مدنی فرمایا بخاری میرے پاس سامنے بڑی ہے فرمایا میرا پتر سردار ہے میرا پتر سردار سونے کیوں فرمایا اے دو مسلمان عظیم گروہاں میں صلح کرے گا تے سونے نبی فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ مدنی یہ نہیں فرمایا الحسین والحسن بولے پہلے حسن ہے بعد میں حسین ہے میں پوچھتا ہوں باپ کی غیرت بیٹے کو زیادہ ہے یا 1400 سال بعد آج کے چول کو زیادہ ہے دڑکے نہ بولنا پتر باپ دی غیرت چوکھی رکھ دے میں یا آج دیا لبے دے للیال بگڑوڑا لے بولتے صحیح ہے نا مرادہ پوچھ چل کسے علماء حقہ دے کو تینو پتہ لگے حسین دی شان کیے تے معاویہ دا مقام کیے بولتے صحیح تینو پتہ لگے محمد دے یار آپس میں کھانڈ کھیر نہیں کھانڈ کھیر آیا ایسی گل کھناما ساری زندگی نہ سنی ہوگا جیتے آگے بولو حضرت معاویہ تو مولا علی مشکل کشادی آپس میں چوگی آنا بان جنگ جمل اور جنگ سفیر سے موقع تے بول ذرا ایک کرائی کنہ سی یہودیاں عبداللہ ابن سبا تاریخ پڑھو اسلام پڑھو جناب نو خبر ہوئے خیر حیدر ویک عیسائی روم نے خط بھیجیا حضرت معاویہ بدلے کہنے لگا معاویہ میں نو پتہ لگا تو اڈی شاہ علی نہ لڑائی ہو گئی میری مدد دی لوڑ ہوئے تے بندے بھیجا کیا کیا سیر والا میں نمالہ پڑھ کے دیکھ امام شمس الدین ذہبی کی تاریخ تبری پڑھ کے دیکھ البیل خبر نحیہ پڑھ کے دیکھ قسم خدا دی حضرت معاویہ پاک نے واپسی خط لکھیا فرمایا ظالمہ کیا نے میں تے معاویہ دی لڑائی ہوئی میں تے مولا علی دی لڑائی ہوئی تے تو میری مدد واسطے بندے بھیجے گا فرمایا او بھول کے غلطی نہ کری اسی دو بھراوا میں تے میرے چاچے دے پوت بھرا علی نے جھٹ وچ کٹھیا ہو جانا تے روح تیرے والے کر لینا تے تیرے چھکے چھڑا دینی سبحان اللہ حضرت معاویہ دا نام ہے میری تولا کے کتے اڑپا دے بولتے سے فرمایا اور چاچے تایا دینے خدا دا نام آخر جی امیہ خاندان اور رسول اللہ دے خاندان نو کدی سکھ نہیں لبا امیہ خاندان تو اور میں کہا کتیا جنہ تو سکھ نہ لبن کدی اونا کو نہ رشتے لے جاندے نہ دیتے جاندے اب بولتے صحیح حضرت عثمان غنی امیہ خاندان کے ہیں حضرت عثمان غنی حضرت معاویہ دے چاچے دے پرہانے پتر اب بولتے صحیح کدی تاریخ دے پڑھ کدی انہاں دی رشتہ داریاں دے پڑھ انہاں پکھر دے مراسیاں دے چوڑیاں تے سینہ کوٹ پارٹی پیچھے تے انہاں نائم رافضی پیرا کتیاں پیچھے جڑے ایران تے تون کے آن تے تے گلچھن تے نبی دے یاران محمد دے پیوانو راضی کرن بولتے صحیح ہے کدی پڑھ کے دے ویکھ سیدنا عثمان غنی امیہ خاندان کے ادھر ویکھ میں پوچھنا جے مدنی نو کدی امیہ خاندان تو سکھ نہیں لبا تے میں پوچھنا مدنی ایک بیٹی دے لئی سی دجی نہ دیندے بولتے صحیح وہ دجی دے لئی سی تے سونا یہ نہ فرماؤں اے عثمان میریاں 100 تیاں بھی دیاں بارو باری تیرے نکاح دے دیندہ تو ایک شان آ رہے ہیں بولتے صحیح اچھا ادھر تے بیٹھے سی تے حضرت معاویہ تو لیندے ہی نہ بولتے صحیح ہو یار ایک بندے دی وجہ نہ سارے خاندان دے حضور دے رشتہ داران پہنچنا کسی غیرت مند بندے کا کام ہے کسی منصف بندے کا کام
پتروں کو پتر ہو جاندے نے بولتے صحیح اور خانداناں دے نیکاں وچوں بھڑے جم پیندے نے بھڑیاں وچوں نیک جم پیندے نے پھلاں وچوں کنڈے ہو جاندے نے پھلیاں وچوں کنڈے پیدا ہو جاندے نے ہاں جی کنڈیاں وچوں پھل پیدا ہو جاندے نے یہ دستور ہے میرے خدا کا توجہ نہیں فرمائی نے لیکن اس کی یزید پلید کی آڑ میں عثمان غنی کو کوئی پھونکے معاویہ پاک کو کوئی پھونکے اما عائشہ کو کوئی پھونکے طلحہ زبیر کو کوئی پھونکے نبی کے یاروں کو سیدنا صدیق اکبر کو پھونکے تو اس کی پھونک ایک ہی حل ہے فاروقی تلوار اور فاروقی ڈنڈا وہ ہے نہیں ہے میرا صاحب فرماؤں نے دنیا ڈاڑی اسی ہمارے او دنیا ڈاڑی اسی ہمارے تے ڈر دے افنا کر دے اور ٹر جاؤ دلدار جناب اور ناجیو دینا مر دے گنڈا جو کوئی فاروقی آدم جتے منہ جو نکلدا ہے وہ ممبرہ تے بک دیندا ہے اگو قوم دا پیار علم لین دا وہ دینا کوئی چرب زبانی توجہ نہیں فرمائی رنگ گورا ہے وقت دیا کشبوما گڈی تھی آوے مولوی دیا لینیاں بینیاں بول دے سی کمال سجے کبے باڈی گارڈ چتر زبانی ویچ انگلش دے جملے 5-7 بول جاندہ ہوئے تے تعریف کر جاندہ ہوئے جنہیں پانڈ نہیں کر دے بھاگ لگے رہن چودری صاحب بول دے سی بھاگ لگے رہن فلانا صاحب وہ بھاگ لوا لو کہ تسی آتے جب بلے بلے گلا بھی کمال تے حسن بھی کمال تے یار سور بھی بڑی لاؤں ہے ہاں جی میار تے ساڑھے کل دین لینڈ دا اے رہ گیا چلیا یہ سورہ گورا نال دین نہیں پہنچیا کوئی حضرت امام عادل آدم ابو حنیفہ جیسے میاں شیر ربانی جیسے سدھے بیک دیسی طریق نہ فرمانا پھیلی ہو حضور دی نا فرمانی نہ کرو بولتے صحیح نہیں یار شریعت حکام بیان کرنے سادگی نال بیٹھ کے سونے نبی دے فرمان سنانے ہاں جی اور سچی بولو جی رنگ چٹا پیرے تے بلال نو کی آکھے گا اور میں آنا ہونا ایک قوم پیر پھڑ دی چٹا تائیں خوبرو پھڑ دی تائیں گڈی کوٹھی والا پھڑ دی تائیں تاکہ گھر میں جو ٹہلا پورا مال بڑائی بیٹھا ہوں کالا پیر گھر میں چاہے تو پھابدہ دے نہیں نا بولتے صحیح رنگ دے ہیں بھارے پہندے اور ٹماٹر ورگیاں گلاں ان دیا چمک دیا ہوں تاکہ ساڑھے بیٹھ کے پوے تو پتہ لگے جاگنو پیر آئے چلیا یہ پیری دیا نشانیاں نہیں کہ چٹا پیر دے ہے وقت دیا خوشبو ہوا قسم خدا دی سید نہ ویسے کرنی پیران دے پیر تے آپ دی نشانی سی کہ ہر ویلے آپ دے سر میں کٹا ہی نہیں دا سی وہ الٹی ہی چال چلتے ہیں دیوان کھانے عشق وہ جتھے خزانے ہو نا سیانے بندے اس خزانے نے چھپاؤن واسطے نوے بریف کیس نہیں رکھ لے بولتے صحیح جتھے اللہ دی معرفت محبت ہوئے گی ہوتے حلیہ بلال حبشی جیسا ہوئے گا وہ ایسے کرنی جیسا ہوئے گا میاں شیر ربانی تے فاروق اعظم آنگو 18 ٹاکنے لگیاں ہون گیا پوس کی دے چھلے نہیں ہو سنو بولو خدا دا لائی پیر او لب جڑا سنیت جانتا ہوں بولتے صحیح جڑا تیری عزت خیر ایمان کا دوست ہو گئے ساڑھا ہو ایسا پیر پہ پڑی آج کل تے پیران دی خصوصیت بیان ہوتی کہ سبحان اللہ 20 سال ہو گئے نے مرشد پڑھیا اللہ دے فضل اللہ جدوں بھی ساڑھے گھر آئے سوائے درود تو علاوہ او کدی بول لیے ہی بولتے صحیح تھوڑی جی روٹی آپ کھان دیں تھوڑا تھوڑا بول دیں آج تک انہاں سبحان اللہ اللہ رسول دی گل کرنی ہوتی نہ شراب تو منع نہ داڑھی بنن تو منع نہ سود تو منع بولیے ذرا ذوقنا یعنی ویلا لین دا بادشاہ لہذا بولتے صحیح آکھنا کچھ
ہن سچی بول تو شوگر دا مریض ہوے تیرے سامنے بندہ کی بیٹھا ہوے حاضق تے تو دے سامنے منہ رس گلے کھاتی جاویں تے برفی کھاتی جاویں تو آکھے بسم اللہ سبحان اللہ کھا بڑی مٹھی ذوق والی سچی بول او تیرا سجن بولتے سے تے جے تیرا گٹ پاڑ کے آکھیا میرے مریدا اے شراب زنا بغیرتی بے حیائی تیرے حق وچ نہیں آئی زہر قاتل آئی بچ جا اسا سیدھا راہ وکھاون آئے ہاں تینوں جنت تک پہنچاؤن آئے ہاں تے جنت تک پہنچنا ہی تے ایک ہی طریقہ ہی آ جا پاک نبی دے در تے آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں دی او کر لے توبہ یار منا لے سمجھاواں جی آجا او آجا پاک نبی دے در دے او علم انگریزی بالکل چھٹ دے او علم رسول کو سینے لا انگریزہ دا روحا چھٹ کے سدھا پاک مدینے اہل بیت صحابہ صحابہ والا او علم تے تو سمجھاوا جی کر لے توبہ یار بنا لے اے خو گل سمجھاوا جی آجا او آجا پاکی نبی دے در دے اور چھڑ دے ٹیوی کنجر خانہ او پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر نچ دے ہو اوتھے بھول نہ مڑیا کر او غیرت دین ایمان بچا لے او یارا غیرت دین ایمان بچا لے او خبرے کدیاں ساواں جی کر لے توبہ یار بنا لے اے خو گل سمجھاواں جی آجا او آجا پاکی نبی دے در دے اور آج دیا اور گیا پھر دیا پر دے رچیوں دیا نہیں ہر کوئی فیشن برکا پاوا روتی برکا پاؤں دیا نہیں اور کپڑے کھٹ دے کھٹ دے کھٹ گئے او کپڑے کھٹ دے کھٹ دے کھٹ گئے او نہ لتا نہ باوا جی کر لے توبہ یار بنا لے اے خو گل سمجھاوا جی آجا او آجا پاکی نبی دے در دے ہندوستان دی شیر نہیں اٹھی مولویاں دی بہن بولو ذرا سبحان اللہ نعرہ تکبیر لایا سنو جی دے ہوں بولو اچھا یا علی ایدر ہے کہ بھئی دوستو انہیں نعرہ لایا اگلے دن انہیں پوچھا کہ تو نعرہ کیوں لایا انہیں کہا میں تو سٹڈی پہ چاہیے بولو دوسرے میں پولیٹکس میں نہیں ہوں جنہاں کو بول میں مذہبی نہیں ہوں میں نے تو اپنی تعلیم بچائی ہے بس اس وقت میرے منہ سے نعرہ تکبیر نکلا میں نے لگا دیا بولتے سے آئی سی کمانڈو آنگو موٹر سائیکل کھلاری اتر کے جناب جی تے مولویاں کیا بلے بلے ساڑی کائنات تو بعد ساڑی پہن ہے اگلے دنی پہن آکے ابھی سنتی گا لیا میں دے اپنی پڑھائی واسطے نعرہ لایا دین واسطے بولتے صحیح نہ اب اللہ کھتیا جنہ دے مرد جی دے ہون انہاں دیا بڑھیاں کدی مدانہ وچ نہیں آئیاں بولتے سے یہ نہیں پتا نہیں ظالمہ یہ ہوتی کتا تنو باندرہ کو نچاؤں دے بولتے صحیح نہ کھیڑا کر کر وکھاؤں دے ہاں جی تسی انہاں کھیڑا بچے کھچوں دے لئے ہر باری تنو کھچ کر دے ایوبی جیدہ ہوئے تو کدی رنہ لڑائیاں واسطے نہیں ہوندیاں تو پھر سنو نا وہ تو کہنے لگا صاف ہونے انٹرویو دے چھلے ہم نے کہا میں اللہ واسطے بول دے صحیح
تیرے تے بلیکیے جی دیا کو بول سبحان اللہ بولنا چک دیتی انہیں کہ ساڑھی بہن دی جتی تو پوری کائنات واری ہے میرے کو ریکارڈنگ جی جی بالکل جتی تو کائنات وارنیا اپنی بہن دی جتی تو کائنات نے کہا سورہ کائنات میں سید بھی نہیں کائنات میں بابا فرید بھی ہے کائنات میں کی کچھ نہیں یار بولتے صحیح وہ تو تعریف کرنی سی کتیا کر لے کی گل کر چھڑی ساری کائنات وارنیا اس عورت تو اس لوٹی تو بولتے صحیح یعنی اگلے دن ہی کہہ گئی کہ میں دین واسطے نہیں پڑھائی واسطے ڈبل ایم میں چبل ایم واسطے بولو تو صحیح ہو یار لیکن قوم آدھی بلے بلے ساڑھا ہی رویا ساڑھا سبحان اللہ کرین تے ووٹ پاتا چھتا جنت جا جی دیا کہ بول سبحان اللہ جنتا نہ ووٹا نہ لب دیا نہ نوٹا نہ لب دیا نہ بولتے سے نہ چٹے رنگا نہ لب دیا نہ موڑ منایا بڑھ دی نہ تمبی چڑھایا بڑھ دی نہ موڑ منایا بولتے سے نہ موڑ منایا بڑھ دیئے نہ تبی چڑھایا بڑھ دیئے نہ موڑ منایا بڑھ دیئے نہ تبی چڑھایا بڑھ دیئے اللہ دیا پیارے محبوبہ دل تیرے بنایا بڑھ دیئے اللہ دیا پیارے محبوبہ دل تیرے بنایا دعا ہے اللہ کی بارگاہ خان برادران ملک برادران دیئے اس محبت محنت سنا میرا رب قبول فرمائے سواد آیا دلوں بولو دلوں بولو اللہ کی فضل عقائد کی اصلاح کی تھی عمال کی اصلاح کی تھی جو ببر مصطفیٰ دا حق سی کوشش کی تھی ادا کرا نہیں کر سکیا دعا ہے محفل اعلان کر دیا جی معراج شریف مدرسے محفل پیر نہیں ہے گی نہیں منسوخ ہوگی ہمارے شاہ سرکار نے ایک شیر ایک ملک کرامہ صاحب دی پسند دو شیر سنات ساڑھا پیر بہو فرماؤں میں شہبازی کرام پرواز او میں شہبازی کرام کرم دے زبان تا میری او یارا کھن برابری موڑا کلم دے
پیروار شابش یہ بھی فرمائش لکھیا سے کیوں نال نہیں لے کے ساڑھا پیروار شابش فرمودتے تیروی سزیدہ اتار پھریا دلیر بڑھ گئے رن دے پتری دلیر بڑھ گئے اللہ پر وچ کر دئی تیری وارث شاہ عشق تے انگی کل شاہ انوکھڑائے رٹھا یار مناؤ او بلے شاہ انوکھڑائے رٹھا یار مناؤ کھائے ایتھے کب نہیں پڑھاوندہ او چچ سکھلا یاری مناوندہ سیدنا